آرام رہتے سن انہاں بڑے بڑے مشورے تے بڑیاں بڑیاں گلاں کرنیاں شروع کیتیاں لیکن اللہ رب العالمین نے جڑا سانو رسول عطا فرمایا حضور نے آ کے سانو دسیا جین دا سلیقہ اج قرآن پڑھ کے ویکھ اگر اس دنیا دی زندگی دے اندر تینوں 2 منٹ ٹائم ملے تے قرآن پڑھ کے ویکھ اگر ڈاکو فوت ہوندا تے اسے قبرستان وچ دفن ہوندا ہے اگر چور فوت ہوندا تے اسے قبرستان وچ دفن ہوندا ہے اگر کسی دا حق کھان والا فوت ہوندا تے اسے قبرستان وچ دفن ہوندا ہے اگر دنیا کے اندر کسی دا مال ہڑپ کرنے والا فوت ہوندا تے اسے قبرستان وچ جاندا ہے اگر کسی دی عزت لٹن والا فوت ہوندا تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر کسی دا مال لٹن والا فوت ہوندا تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر کسی نو قتل کرنے والا فوت ہوندا تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر کسی نال نیکی کرنے والا فوت ہوندا ہے تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر نماز پڑھنے والا فوت ہوندا ہے تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر بے نماز فوت ہوندا ہے تے اسے قبرستان دے اندر جاندا ہے اگر تہجد گزار فوت ہوندا ہے تے اسے قبرستان دے اندر جاندا ہے صبح شام اللہ اللہ کرنے والا فوت ہوندا ہے تے اسے قبرستان دے اندر جاندا ہے فرمایا غور کر قرآن تینوں کی پیا دسدا ہے قرآن کہندا پیا وامتازوا اليوم ایھا المجرمون اللہ دا قرآن کے اندر بھی آؤ اللہ رب العالمین قیامت دے دن فرمائے گا آج دے دن ذرا مجرم علیحدہ ہو جو مجرم ذرا ایک پاسے ہو جو کیونکہ دنیا تو جدوں تسی آئے سو تانوں ایک جگہ تے دفن کیتا گیا آج ساڈے مجمع دے اندر بڑے بڑے عمر رسیدہ بندے بیٹھے ہوئے ہیں عمرہ والے جنہاں دی نصیب تعداد 50-60 سال عمر بندے بیٹھے نے جمعے دے اندر انہاں نوں پوچھو اپنی زندگی دے اندر ہزاراں بندے انہاں نے ٹورے ہون گے اگر پنڈ دا نمبردار فوت ہویا تے او لوگ دے وکھریاں دفن نہیں کیتا گیا اگر پنڈ دا چودھری فوت ہویا محلے دا چودھری فوت ہویا او دے واسطے کوئی نویں مٹی تیار نہیں کیتی گئی او دے واسطے کوئی نواں قبرستان نہیں تلاش کیتا گیا اگر کوئی پنڈ دا کمی فوت ہویا او دے واسطے کوئی نواں قبرستان نہیں تیار کیتا گیا او دے واسطے کوئی نواں کفن نہیں تیار کیتا گیا او بندے خیال کر او دنیا دی تیری زندگی قلیل دی زندگی ہے اس زندگی دے اندر رہ کے اگر اپنے مالک نو یاد کیتا اگر اپنے رب نو راضی کر لیا تے فرمایا یاد رکھی انہاں دا ذکر بھی قرآن کر دے پیا ان الذین آمنوا وعملوا الصالحات لهم مغفرات واجر کریم میرے اللہ رب العالمین فرمایا قرآن دے اندر غور کر ذرا اللہ دے قرآن وال غور کر دنیا دی زندگی دے مشاغلہ دے اندر پہ گیا ہے فرمایا اپنے آپ نو ذرا 2 منٹ آرام دے کسی کمرے دے اندر بیٹھ کے سوچیا کر تو کتھے جان والا ہے او تیرا بڑا لمحہ او سفر تیرا تیرا اے لمبا اے سفر تیرا ایتھے چند کڑیاں دا او ڈیرا ایتھے چند کڑیاں دا ڈیرا ایتھے مک جانے تیرا اے میرا پڑھو لا پڑھو لا فرمایا کدی اس بارے خیال کریا کر او کدی اس پاسے خیال کریا کر او ڈونگی قبر اندھیری رات ہوسی ڈونگی قبر اندھیری رات ہوسی او ناما پیو اے دوست یار ہوسی ڈونگی قبر اندھیری اے غار ہوسی نام
سید المفسرین فرماندے نے اے بندے کدی خیال کیتا ہے میں جس گھر جان والا دنیا دے گھر دا تے تینوں بڑا فکر ہے کوٹھیاں بلڈنگاں بنان دے چکراں چ پیا ہے یہ تینوں پتہ نہیں کہ کنے چر کنے سال یا کنے ماہ تو دنیا تے ایویں پرت کے تو آنا ہی نہیں جتھے تو نہیں رہنا اوتھوں دا تینوں بڑا فکر ہے فرمایا جنا کراں چ اوے عمر گزاری جنا جنا کراں چ تو عمر گزاری انہاں رہن نہیں دینا ایک رات ہداری جنا کراں چ تو عمر گزاری انہاں رہن نہیں دینا ایک رات ہداری فرمایا اس سفر دا بھی خیال کر جڑا تو پہن والا ہے جڑا تینوں سفر پہن والا ہے اج لوکاں کولوں کردے چوکے بلڈنگاں بناندا پھرنا ہے اج لوکاں کولوں کردے چوکے بڑے بڑے آلا تے محل بناندا پھرنا ہے ایک رات تینوں ہداری نہیں اسائیاں رہن دینا اے جڑا تیرا توتی بول دے اے جسم جنہ چر بول دے پیا اونا چر سارے تیرے گاہک نے اونا چر سارے تیرے نال پیار کرن گے اونا چر سارے تینوں سینے نال لان گے اے جدن تیرا توتی بند ہو گیا اے جدوں تو بولنوں بند ہو جانا ہے اے تیری روح تیرے جسم تو جدا ہو جانی ہے فرمایا ایتھے تیرا سب کچھ چھڈ جائی ایک رات بھی تینوں ہداری نہیں ہونا رہن دینا جڑا مکان بنان دے فکراں دے اندر پیا ہویا ہے او خیال کر اس قبر دا خیال کر اس گھر دا خیال کر جنوں دروازہ کوئی نہیں جتھوں باہر نہیں ہوئے آنا فرمایا اللہ دے پیارے حبیب دا فرمان پڑھ سید المفسرین بڑی تفصیل نال بیان کیتا فرمایا ایک دفعہ جمعہ پڑھن واسطے آدھرا کل سننا تیرا دل ہل جائے گا جمعے دی نماز ادا کرنے واسطے مسلمان مسجد نبی دے اندر کٹھے ہو رہے ہیں مسلمان چوک در چوک جمعے دی نماز پڑھنے واسطے جا رہے ہیں اگے جمعے دا خطبہ کون دیندا پیا جمعے دا خطبہ کون پیا دیندا ہے جمعے دی تقریر کون پیا کردا ہے اے گل بڑی توجہ نال سنن والی حضرات غور نال سن لینا جمعے دا تو جمعے دا خطبہ کون پیا دیندا ہے امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر بن الخطاب سب کو رضی اللہ تعالی عنہ امیر المومنین حضرت عمر فاروق جمعہ دا خطبہ دے رہے ہیں جمعہ دا خطبہ ہوندا پیا مسلمان جمعہ دا خطبہ سن دے پے ایک بندہ رہی مسافر جاندا سی پیا ہے غیر مسلم سی لیکن عربی زبان نو سمجھن والا جدوں جمعہ دا خطبہ پیا سندا ہے اللہ دی قدرت کاملہ ویکھو جدوں مالک کسے نو ہدایت دیندا ہے پھر اللہ دی ذات بہانے بنا دیندی ہے جب جمعہ دا خطبہ پیا ہوندا ہے حضرت عمر فاروق قبر دی گل پہ کر دینے سارے لوگاں دے ہوتے بڑا ایک راشا دیا تاری ہویا اکھاں وچوں آنسو بن نکل دینے اللہ دے پیارے حبیب دے امتی حضور دے غلام حضور دے صحابہ بیٹھے ہوئے نے اکھاں وچوں آنسو نکل دینے پہ حضرت فاروق اعظم قبر دیاں گلاں پہ سنا دینے فرمایا حضرت عمر فاروق نے ایک گل یاد کرائی فرمایا میرے اجتماع دے اندر بہن والے ذرا ایک بار میری گل دور نال سن لینا اجتماع صحابہ دے وچ حضرت سیدنا فاروق اعظم میں فرماندے نے غور نظر گل سن لینا او لوگو دنیا دے مشاغلاں دے اندر اپنے آپ نو مست کیتا ہویا جے ہر ویلے دنیا دے شغلاں دے اندر پے ہوئے رہو فرمایا کدی 2 منٹ ٹائم اپنے آپ نو دیا کر کدی کلا بیٹھ کے سوچیا کر کہ تو ایتھے دنیا تے رہنا ہے کہ یا تو اگامی جانا ہے کدی بیٹھ کے سوچیا کر او تینوں موت بھی آن والی ہے اس دنیا نو چھڈ کے تو جانا ہے آپ جدو قبر دیاں گلاں پہ شروع کر دے نے مجمع دے اندر راشا تاری ہے لوکاں دیاں اکھاں وچوں آنسو جاری ہو گئے حضرت عمر فاروق نے فرمایا او قبر جڑی جے جدے بارے اللہ دے پیارے حبیب نے فرمایا ایک قبر تینوں آواز دیندی ہے پئی اوے میرے وچ
آنے والے تیاری کر کے آوی تینوں اپنے پریاں دفنا کے واپس آ جانا ہے جڑے تیرے پتر نے تیرے بھراواں اپنے ہتھاں نال مٹی پانی ہے انہاں تینوں دفن کر کے واپس آ جانا ہے اوتھے تیری کلی ذات رہنی ہے کسے ہمسائے تیرا بوا نہیں کھڑکانا اور کسے ہمسائے نے آ کے تیرا کنڈا نہیں کھڑکانا اوتھے تینوں کسے آ کے اٹھانا بھی نہیں اوتھے تینوں آ کے کسے حال بھی نہیں پوچھنا اوتھے تینوں آ کے کسے سکھ دکھ دا شریک بھی نہیں ہونا حضرت عمر فاروق گلاں پہ کر دینے لوگاں دیاں اکھاں وچوں آنسواں دیاں ناراں جاری ہو گئیاں دنیا رون لگ پئی ہے او جڑا مسافر جا رہا ہوئے او جڑا مسافر جاندا سی پیا غور نال سندا رہیا سارا اجتماع سارے جمعے دے اندر جڑے مسلمان بیٹھے ہوئے سن انہاں دے چہریاں دے اوتے انہیں جدوں نظراں کیتیاں جدے چہرے والے ویکھیا فرمایا غور کر کے ویکھ اے بندے میرے رب نے شاناں دتیاں نے کہ میرے رب تینوں زندگی دتی ہے اس زندگی وال خیال پر اللہ نے تینوں دنیا تے اگر زندگی عطا فرمائی تے فرمایا یاد رکھی یہ دنیا کی زندگی تیری ختم ہونے والی ہے اس زندگی دا بڑا تو مان کردہ پھرنا ہے اوتھے تیری کسے برادری کم نہیں ہونا اوتھے تیرے کسے برا کم نہیں ہونا اوتھے تیرے پتر کسے کم نہیں ہونا اوتھے تیرے کم ہونا ہے تے تیرے عمال کم ہونے نے دنیا دے اندر جڑے عمال کردہ رہے ہو چنگے عمال تیرے کم ہونے نے انہیاں گلہ جنہوں حضرت عمر فاروق کر دینے پہ او غیر مسلم سی لیکن گلہ سن دے پہ غور گلہ سندا رہا جمعہ ختم ہو گیا جس نے جمعے دا اجتماع ختم ہو گیا جمعے دی نماز پڑھ کے لوگ اپنے اپنے گھراں والے ٹر پئے جدوں اپنے مکاناں والے ٹرے ویکھیا تے او بندہ اسی جگہ تے کھڑا ہے انتظار پیا کر دے کہڑے ویلے لوگ نکل دے نے اس ویلے ایک دل کر دے پیر اگے نو کر اپنے گھر واپس چلا جاؤ پھر جا کے اوتھے بیٹھ کے سوچ کے فیصلہ کری لیکن مقدر دے کم پہ کر دے سن نصیب کہندے نے ہوئے پتہ نہیں اینے تیرے جسم جو ساوی ہے کہ نہیں تو اپنے گھر جانا ہوئی ہے کہ نہیں جانا واپس آنا ہوئی ہے کہ نہیں آنا اور اللہ دے پیارے حبیب دے پیارے امتی ہو وہ بھی عقل نے کم کیتا آخر کا زندگی دے ختم ہونے والی ہے پتہ نہیں منہ موقع ملے کہ نہ ملے لیکن دروازے دے کے کھلوتا رہا مسجد نبی دے کے کھلوتا رہا اندروں امیر المومنین جدو باہر نکلے حضرت عمر ابن خطاب باہر نکلے تے قدمات تے ڈگا تے لوگ کہندا ہے حضور او جڑے تسی عربی دے اندر لفظ میں پڑھ دے سو میں دوبارہ سننا چاہنا ہوا شاعر نے انہاں عربی دے لفظاں دے ترجمہ کر کے دسیا ہے کہ حضرت عمر فاروق کی کہندے سن پے اوے ڈونگی قبر اندھیری غار ہوسی نامہ پیو اے دوست یار ہوسی اے پر کلمہ تے بیڑا پار ہوسی پڑھو لا الہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ جمعہ دا خطبہ پہ ارشاد فرما دے میں عقل کم کر گئی مقدر نصیب کم کر گئے قدمت ڈگا کہنے لگا حضور جا رہا سا سفر کردہ مسجد نبی دے کولوں دی جدوں گزریا تے تہاڈی آواز میرے کناں چ پے رہی سی کہو سبحان اللہ حالانکہ ادو کو سپیکراں دا انتظام کوئی نہیں سی ہارناں دا انتظام کوئی نہیں سی خلیفۃ المسلمین حضرت سیدنا فاروق اعظم جمعہ دا خطبہ دے رہے ہیں ادو آ سپیکر سپوکر کتنے سن کوئی شے نہیں سی مسجد نبی دے اندر حضور دے صحابہ بیٹھے نے میں صدقے جاں اپنے عشق کو ذرا پوچھو ہاں اپنی محبت کو ذرا پوچھو کیسا منظر ہوئے گا کہ ممبر دے اتے حضرت فاروق اعظم بیٹھے ہون گے تے مجمع دے وچ میرے آقا دے صحابہ بیٹھے ہون گے کیسا منظر ہوئے گا مجمع دے اندر حضور دے صحابہ بیٹھے ہون گے اے وہ صحابہ نے جنہوں نے میرے اللہ نے بڑیاں شانہ دیتیاں نے میرے اللہ نے بڑے مقام دیتے نے اپنے ایمان کو لوے پوچھو کہ جناب طفیل بن سعد جدو کلمہ پڑھیا ہے
تو فیل بن سعد کنیاں نمازاں پڑھیاں سن، ایک بھی نماز نہیں سی پڑھی. جدو کلمہ پڑھیا مسلمان ہویا ہے تے کلمہ پڑھن تو لے کے فوت ہون تک انہیں ایک نماز نہیں سی پڑھی. کوئی روزہ نہیں رکھیا، توجہ ہے میرے وال، ایک روزہ نہیں رکھیا، ایک بھی نماز نہیں پڑھی، ایک بھی صدقہ نہیں کیتا، کچھ نہیں کیتا، فوت ہو گیا ہے. صرف حضور دا چہرہ ویکھیا ہے، کلمہ پڑھیا ہے، حضور دی زیارت کیتی ہے تے فوت ہو گیا ہے، تے میری سرکار نے وہ دی نماز جنازہ آپ پڑھائی ہے. او پیارے آقا دا صحابی ہے جنہوں انہا ٹائم ہی نہیں ملیا، انہا وقت نہیں ملیا، ادھروں کلمہ پڑھیا زیارت کی دیئے تے ادھروں موت آ گئی، فوت ہو گئے. انہا مقام جنہ دا ہوئے اپنے ایمان نال ذرا سوچو اسی دنیا دار ہاں، دنیا وچ زندگی گزارنے ہیں، بڑے بڑے بندے مان کر دے پھر دینے. تھوڑا جا ذرا غور کر کے اسی شریعت تل تھوڑا دھیان کریے نا تو سانو پتہ، پھر سانو سمجھ آوے، بلکہ سمجھ بھی ادو ہی ہوندی ہے جدوں اللہ سمجھ دے، جدوں اللہ عقل دے ادو عقل ہوندی ہے. نہیں تے ساڈا قرآن سانو بول بول کے پکار کے دس دے پیا یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون. بلکہ قرآن دس دے پیا اے تے او لوگ نے جڑے دھوکھا دینا چاہتے ہیں ایمان والیاں تے اللہ نو دھوکھا دینا چاہتے ہیں، اصل دھوکھا دیندے نے اپنے آپ نو. قرآن کہندا ہے نا پیا سمجھ بھی ادو آتی ہے جدو اللہ سمجھ عطا کرے، جدو اللہ دی رحمت ہوئے سمجھ ادو آتی ہے. بندہ کدی غور نال تھوڑا جا سوچے کہ یار ایڈی شان انہاں دی، انج کر کے حضور نو ویکھیا اکو دفعہ، بس کنی دفعہ؟ ایک دفعہ حضور نو انج ویکھیا ہے تے کلمہ پڑھیا ہے، مسلمان ہو گیا ہے تے ویکھیا اکو دفعہ موت آ گئی، فوت ہو گیا ہے. اللہ نے جنت کنڈا وڈا مقام عطا فرمایا، کنڈا اچا مقام. صحابی ہے نا، صحابی ہونے واسطے نمازہ حج زکات خیرات جہاد، صحابی ہونے واسطے چیزاں ضروری نہیں. صحابی ہونے واسطے صرف حضور دے چہرے دی زیارت ضروری ہے. حضور دے چہرے دی زیارت کرنی ہے، نماز دا نہیں ٹائم ہویا، یہ نماز دا ویلہ ہی نہیں آیا، فوت ہو گیا. صحابی ہونے واسطے حضور دا چہرہ ویکھنا ضروری ہے. میں صدقے جا میں گل کردہ سا پہ وہ کیسا سما ہوئے گا جدو خطبہ دین واسطے ممبر دے اتے حضرت عمر فاروق ہون گے تے جماعت صحابہ ہون گے تے اللہ دا قرآن پڑھ دے ہون گے فاروق اعظم تے سن دے ہون گے حضور دے صحابہ، گلاں کر دے ہون گے مسئلے دیاں فاروق اعظم تے سن دے ہون گے حضور دے صحابہ. کیسا منظر ہوئے گا. او یہودی جا رہا سی سفر واسطے، سفر کردہ جا رہا سی، او دے کان جدو آواز پئی ادو سپیکراں دا کتھے انتظام کیڑیاں یہ چیزاں سن، کوئی نہیں سن. کنا وچ آواز پئی قبر دے احوال بیان کردیاں حضرت فاروق اعظم قبر دے احوال بیان کردے نے پہ وہ سندا رہا. جمعہ سارا جدو سنیا، سنن تو بعد دل ہلیا، فاروق اعظم دے قدماں تے ڈگا تے آکھن لگا حضور جلدی کرو مینوں مسلمان کرو، میں کلمہ پڑھنا چاہنا، پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے. رب نے ہمیشہ انہوں تے کرم کیتا ہے، یاد رکھنا جنہ لوگوں نے یہ فکر کیتا ہے کہ پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے. جنہ لوگاں صبح اٹھ کے اے سوچیا نا کہ میں 5 سالوں فلانا کام کرنا ہے، میں 10 سالوں فلانا کام کرنا ہے، میں 20 سالوں فلانا کام کرنا ہے، میں فلاں اے کرنا ہے، میں او کرنا ہے، میں آ کرنا ہے. جدو بندہ یہ گلاں سوچدا ہے تو دی سوچ تھلے نہیں پھر آندی. تے جیڑا فرمایا ایمان والے دی نشانی تانوں دساں، جدو صبح اٹھدے نے نا تے اللہ دی بارگاہ وچ سجدہ کردے نے، شکر دا سجدہ کر کے نماز پڑھدے نے تے کہندے نے اللہ سونیا اب اے میرا سجدہ عاجزی دا قبول کری تے پتہ نہیں شام پینی ہے کہ نہیں پینی. وہ تے اس تے پھر ساڈیاں نظراں دے سامنے ہزاراں کم انج دے ہوئے ویکھے نے، اساں لکھاں کم ویکھے نہیں انج دے. چنگے پلے بندے گھروں تیار ہو کے کپڑے پا کے کھانا کھا کے اپنی بیوی بچیاں کولوں باہر نکل کے کام تے جاندے نے، چند منٹاں بعد فون آ گیا فلانا فوت ہو گیا. کیا ویکھے نہیں ایسے ہزاراں کم ویکھے نے؟ کیوں نہیں ساڈا دل ہلدا؟
کیوں نہیں اسی حرکتہ تو بعد آندے؟ او دی اصل وجہ کہ اساں دنیا نو اپنے دل نہ لا لیا ہے، اساں دنیا نو اپنے دل نہ لا لیا ہے، اساں دین تو دور ہو گئے۔ جدوں اساں دین تو دوری اختیار کر لی پھر سانو سمجھ کیویں آ سکتی ہے؟ میں تینوں گل سناواں لگا اور نال سن جنہاں لوکاں نے اپنی قبر نو یاد کیتا ہے، میرے اللہ نے پھر انہاں تے کرم فرمائے نے جنہاں لوکاں نے اپنی دنیا دی زندگی دے اندر رہندے ہوئے اپنے دلاں دے اندر خوف پیدا کیتا ہے اپنے رب دا، اس گل نو یاد کیتا ہے، فرمایا ہوئے سبق یاد کرنے والے ہو، اللہ دی قسم سبق یاد کرنے والا ناکام نہیں جے ہوندا، ہمیشہ مار اس شاگرد نو پیندی ہے جڑا سبق یاد نہ کرے، استاد کولوں مارو شاگرد کھاندا ہے جڑا سبق یاد نہ کرے، سبق جڑا یاد کر لے کوئی ایڈا پاگل استاد نہیں جڑا شاگرد نو مارے۔ فرمایا دنیا دے اندر رہندے ہوئے ہزاراں مثالاں تیرے سامنے قائم نے، آج سن جرا حضرت امام تقی 12 اماماں وچ آپ دا ایک بہت بڑا نام ہے، حضرت امام تقی نماز پڑھنے واسطے اپنے گھروں نکلے، عشاء دی نماز پڑھنے واسطے نکلے، آپ گلی دے اندر جا رہے ہیں، ایک گھروں رون دی آواز ہوندی ہے، بچہ بہت زیادہ روندا پیا، بہت زیادہ بچہ رو رہا ہے، آپ ہوتے کھڑے ہو گئے، آپ کھلو کے سن دے رہے بچہ بہت زیادہ رو رہا ہے، آپ نے انہاں لوگوں کا دروازہ کھڑکایا جنہاں دے گھر بچہ رو رہا سی، آپ نے انہاں دا دروازہ کھڑکایا، اے بڑی غور نال سننے والی گل ذرا توجہ نال سن لینا، اللہ تعالیٰ سمجھ دے عقل دے تے کوئی بھی گل جڑی ہے او دل دے اندر جدوں بندہ بٹھا لے تے سمجھ آندی ہے۔ میرے بھائی ارشد صاحب بیٹھے نے، توجہ نال گل سن لینا، اللہ رب العالمین جدوں کسے نو سمجھ دیندا ہے، جدوں کسے نو عقل دیندا ہے، پھر اللہ دی رحمتاں ہو جاندیاں نے، ایویں بہانہ بن گئے مالک دیاں قدرتاں نے۔ حضرت امام تقی جا رہے ہیں، اینج کر کے آپ نے دروازہ کھڑکایا، اندروں آواز آئی کون؟ آپ نے فرمایا میں اپنا نام پہ دسنا وا، پہلے مینوں یہ دسو اے بچہ کیوں روندا پیا، اینے درد نال روندا پیا، بڑی دور دور آواز پی جاندی ہے، او عورت بول کے کہندی ہے سوال کرنے والے اسی غریب آ، میرا خامن جڑا تجارت تے گیا ہویا کسے دن نال کسے دن نوکری کردا ہے، اج کنے دن ہو گئے گھر واپس نہیں آیا، ساڈے دیوے وچوں تیل مک گیا ہے، ساڈا دیوا بند ہے، گھر دے اندر ہنیرا ہے، جدوں گھر وچ ہنیرا ہو جائے تے بچے رونا شروع کر دیندے نے، گھر وچ روشنی کوئی نہیں، گھر وچ ہنیرا ہے، ہنیرے دی وجہ تو بچہ روندا پیا، اے گل ذرا توجہ نال سن لیا جے، او بی بی کہندی ہے اے ہنیرے دی وجہ تو بچہ روندا پیا، گھر وچ روشنی کوئی نہیں۔ آپ نے فرمایا اچھا، جدوں اینی گل سنی دروازے تو پیچھے پردے آپ دے نال جڑے غلام سن او بھی حیران ہو گئے۔ حضرت امام تقی سید زادہ آل نبی اولاد علی جدوں اینی گل سنی دروازے تو تھوڑا جا پیچھے ہٹے، آپ پیچھے ہو کے بیٹھ کے زارو قطار رونا شروع کیتا، اینا روئے کہ رو رو کے آپ دی داڑھی مبارک تر ہو گئی، پانی دے نال داڑھی تر ہو گئی، آنسواں دے نال آپ دے غلاماں نے پھڑیا، حضور دی وجہ کی ہے؟ او فرمایا لوگو اے سن والیو اس بی بی دے بول وچ بڑا سبق جے، فرمایا اگر گھر دے اندر ہنیرا ہو جائے تے بچہ چپ نہیں کردا، او بچہ روندا پیا تے انہاں نوں اس گھر دا فکر کوئی نہیں، جتھے لائٹ کوئی نہیں، جتھے بتی دیوا کوئی نہیں، اس گھر دا فکر کسے بندے نوں نہیں۔ فرمایا جتھے دیوا بتی کوئی نہیں، جتھے بجلی کوئی نہیں، اور جتھے تے کوئی بتی لائٹ نہیں بننی، حضور کدھر تسی چلے گئے ہو؟ فرمایا گل اے اوے گل اے غور نال سن لے، اے دا بچہ روندا ہے، اج غربت دا مارا ایک بڑا مکان وچوں دور ہے، اج انہوں پتہ نہیں میرے بچے رو رہے ہیں، لیکن پہلے انہاں دا مسئلہ حل کران گے۔ آپ نے کی کیتا؟ اپنے مکان دے اندر گئے، اتھوں دیوا لیا، اور لے کے دے اندر تیل پایا، لے کے اس بی بی کو آ گئے، آکھیا بی بی اپنے گھر دیوا بال، اے دے لائٹ بال، بچہ چپ کر گیا، انہاں کو تیل دیتا کہ رات گزر جائے گی۔ اگلا دن آیا، آپ پھر آپ چل گیا ہے، اس بچے نوں لائٹ دا انتظام کر کے دیتا، پھر اگلا دن آیا، پھر لائٹ دا انتظام کر کے دیتا، پھر اگلا دن آیا، حتیٰ کہ 7 دن گزر گئے، ہر روز شام نو انہاں دے گھر آ کے دیوے واسطے انتظام کر کے دے کے جاندے نے۔ سیدزادہ جدوں اپنے مکان چلا گیا، ہفتہ گزر گیا، ہفتے بعد اس بیوی دا خامند آیا، انہیں ویکھیا مکان وچ لائٹاں پئیاں بلدیاں نے۔ بندہ ماڑا سی توجہ ہے وے
बंदा तो माड़ा सी गरीब सी, लेकिन उन्हें आख्या मकान साढ़े मकान च लाइट बलदी है, दीवा बलन दिया है, ये कित्थों आया है? उन्हें आख्या अपने सिर दे साईं नूं बिठाया बीबी ने, जो कोई ਉਹਦੇ ਕੋਲ मिसाल होना ऐसी कोई पानी ऐसी दिता पिलाया। उन्हें आख्या पानी तो मैं पी लिया है, पर मैनू ये दस तुहाडे कोल जिन्ना को मैं खर्चा दे गया सा, दिन मेरे ज़्यादा लग गए ने, ते साडे घर लाइट साडे घर ये कित्थों आ गई है? उन्हें क्या पता, मैनू भी कोई नहीं, शक्ल सूरत मैं भी नहीं वेखी। गल सुन के जरा गौर करना। औरत कहती है सूरत मैं भी नहीं वेखी, इन्ना मैं जरूर जाननी हाँ, जदों साडे दरवाजे दे कोल आके वो अल्लाह दा नेक बंदा खलोंदा सी ते सारे घर विच खुशबूआं फैल जांदियां सी। बस अंदर नहीं आया, साडे घर नहीं आया, ये पता नहीं कौन है, मैं नहीं जानती। हर रोज़ शाम दे टाइम आंदा है, सानू लाइट दा इंतज़ाम करके दे के चला जाता है। हफ्ता गुजर गया रोज़, लेकिन उन्हें क्या बहाना की बनया है? अपने सिर दे साईं नूं दस दी पई, अपने खामद नूं बहाना की बनया है कि गली विचों जा रहा सी, पता नहीं मेरा बच्चा रो रहा सी, शिद्दत नाल रो रहा सी, रात अंधेरे की वजह तो बच्चे रोंदे ने, ते मेरे को इंतजाम को नहीं सी, मैं कित्थों दीवा बालदी, कित्थों लाइट बालदी। उन्होंने मैं दसिया, अल्लाह वाले ने दरवाज़ा खड़काया, मैं दसिया हफ्ता हो गया वो ड्यूटी देन दिया है। ਉਹਦਾ ਖਾਮਦ ਕਹਿੰਦਾ फिर ਇਹਦਾ मतलब है अज भी आवेगा, आवेगा। उन्हें कहा नहीं, अज नहीं आएगा, अज वो अपना काम करके चला गया है, ऐ जड़ा दीवा बल रहा है अज वो इंतजाम करके चला गया, कल आएगा। उन्हें कहा अच्छा कल आएगा, कोई गल नहीं, आएगा, मैं वो चेहरे की जियारत करांगा। इंतजार के अंदर बैठा रहा, थकिया थकाया सफर तो आया, तो इंतजार के अंदर किसी को पूछया नहीं। मैं बाहर जाके शहर के अंदर किसी को पूछा कौन है जो मेरे दरवाजे की आता है, आखन लगा लोगों को तस्दीक करने की लोड़ कोई नहीं, अगर वो सामने आता है हर रोज आता है, अज भी आएगा। इंतजार करके सुबह तो लैके बैठा रहा, जो शाम का टाइम होया थोड़ा थोड़ा अंधेरा छान लगा, तो हजरत इमाम तकी ने हाथे से सारा साजो समान फड़िया जो लैके उन्होंने दे के आते सन। इंज करके शाम का टाइम आया, थोड़ा थोड़ा अंधेरा छान लगा, आके जो दरवाजा खड़काया, अगे तो औरत आती सी और बच्चे को भेजती सी, और समान फड़ के अंदर चले जाते सन। लेकिन अज अजीब वाकया, इंज जो दरवाजा खड़काया, दरवाजा खुलिया ते अंदरों एक बंदा निकलिया, इंज जो चेहरे की जियारत की, इंज करके जो अखा टिकिया, इंज करके जो अखा रखी, अखा वेखिया, एडा सोना मुखड़ा, एडा सोना चेहरा, सैयदजादा मेरे बूहे ते आ गया है। वो जानदा सी अल्लाह चेहरे ते हुस्न देंदा है, अल्लाह चेहरे ते नूर पैदा कर देता है, जिद्दों अल्लाह किसी दे दिल नूं रोशन फरमा देता। इंज करके जो दरवाज़ा खोलिया ना, तो जो है कबो जरा सुभान अल्लाह। अल्लाह करे जेड़े मुहब्बत नाल सुनदे हो पे, अल्लाह सारियां दियां कबरां रोशन फरमा दे। असी तो निस्बत वाले लोग, मुहब्बत वाले लोग, अल्लाह करे सानू जेड़ा मैं सबक सुना रहा, अल्लाह सानू इस सबक ते अमल दी तौफीक अता फरमाए। दरवाज़ा खोलिया ना जो वेख्या तो बड़ा सोहना चेहरा, हाथ जोड़ के खलो गया, आखन लगा हजूर सब तो पहले मैनू अपना तारफ कराओ, सब तो पहले मैनू अपना तारफ कराओ। आपने अपना तारफ कराया, जो तारफ कराया तो उन्हें दिल च सोचिया, ओहो असी केड़े पासे लगे फिरने, केड़े यहूदियां दी बहनी जाके मैं बहना वा पिया, मेरे ती किस्मत दा सितारा जाग पिया, मेरे बूहे के सैयदजादा आ गया, मेरा तो किस्मत दा सितारा जाग गया है। हाथ जोड़ के करना अंदर तस्वीर लैके आओ। अज भी तुसी वेख लो, ए मेरे मजमे के अंदर माशाअल्लाह हदे निगाह बाहर तक किन्ने लोग मुसलमान मजमा बैठा है। मैं तुहाडे कोलों पूछना चाहना, अज भी दुनिया का एक रूल है, असूल है, बंदा गरीब होवे अमीर होवे अपने ईमान नाल जवाब दिया जे, डंडी नहीं मारनी, सच्ची गल करनी है। बंदा अमीर होवे गरीब होवे साहिब औलाद होवे,
اولاد وہ ہوے تو وہ بچے نال پیار کرو تو وہ بندہ چنگا لگتا کہ نہیں لگتا؟ یار اچھی بول کے جواب دو. کسے دے بچے نال پیار کرو, کسے دے بچے نال محبت کرو, انہوں کو کھان واسطے چیز دیو, اس بچے دی کوئی مشکل آسان کرو, او دے بچے دی کوئی امداد کرو تو وہ بندہ سونا لگتا کہ نہیں لگتا؟ پیارا لگتا ہے, کیونکہ انہیں وہ بچے نال پیار کرتا ہے تو وہ دے ماپیاں نو پیارا لگتا ہے. تے او دے بچیاں نو روندیاں جنہیں چپ کرایا سی انہوں پیارا نہ لگتا. او دی اگلی منظر جڑی ہے میرے رب نے کیویں سیدھی کیتی, ادھر گول نہ گل سن لینا. اندر آگا کھنگا حضور دے اندر تشریف لے کے آؤ. حضرت امام تقی رحمت اللہ جدو اندر تشریف لے کے گئے تے آپ نے چار پائی دے بٹھایا, آپ زمین تے بیٹھ گیا. آپ نے فرمایا انگلی میرے کول باؤ. آپ نے پھڑ کے بازو تو اپنے کول بٹھایا. فرمایا کل کی کرنا چاہنا ہے, کول کی کہنا چاہنا ہے؟ آکھن لگا حضور میں یہودیاں دے وچ اپنی عمر گزاری, انہاں کافراں دے وچ عمر گزاری ہے. ایڈا دین وچ میں پیار ویکھیا ہے, اسلام وچ پیار ویکھیا ہے, انہاں میں محبتاں ویکھیاں نے. تساں تے میری دنیا بدل دتی ہے. حضور جلدی کرو مینوں کلمہ پڑھا کے غلاماں وچ شمار کر لو. حضور مینوں جلدی کرو کلمہ پڑھا کے غلاماں دے اندر شمار کر لو. گل بڑی توجہ نال سنن والی تے یاد کرن والی ہے, ذرا توجہ نال سن لینا. جدوں نے کلمہ پڑھیا مسلمان ہو گیا, وقت گزردا رہیا, اللہ دیاں قدرتاں ایسیاں نے, ٹائم دا کسے نوں پتہ نہیں کیڑے ویلے آ جانا ہے, اے ویلے دا کسے نوں پتہ نہیں کیڑے ویلے ویلا آ جانا ہے. آدھا توجہ دے نال گل سن لے, اس ویلے دا کسے نوں نہیں پتہ کیڑے ویلے آ جانا ہے. اور بندہ جی نے کلمہ پڑھیا, حضرت امام تقی دے ہتھوں کلمہ پڑھیا, اسلام قبول کیتا, کچھ عرصہ گزر گیا, دین سکھدا رہیا, سکھدا رہیا, سکھدا رہیا. ایک ویلا آیا وہ بندہ بیمار ہو گیا. کچھ دن بیمار رہنے کے بعد اور روح جڑی کف سے انسری تو پرواز کر گئی, فوت ہو گیا. گل چھوٹی کر کے میں تمہیں سنا دیا, جب بندہ فوت ہو گیا حضرت امام تقی نو پتہ لگا, سیدزادے نو پتہ لگا فلانا بندہ فوت ہو گیا ہے, فلانا دی قبر دا انتظام کرو. جب قبر دا انتظام کیتا گیا, جب جنازے دا ویلا ہویا, آپ نے فرمایا میں وہ جنازہ آپ پڑھانا ہے, انہوں قبر وچ بھی میں آپ اتارا, وہ جنازہ بھی میں پڑھاواں گا, انہوں قبر وچ میں اتاراں گا. ایسے کر کے جو جنازہ دا ٹائم ہویا, امام تقی رحمت اللہ علیہ آپ جنہوں دے قبرستان دے وچ لے کے گئے, انہوں لے کے جنہوں آیا آپ بھی اٹھے تشریف لے گئے. ایسے کر کے سما سیدھیاں ہو گئیاں, جنہوں اپنے نماز جنازہ پڑھایا. اے گل میں تنوں دسنا چاہنا وا, وہ گھر جس کا دروازہ نہیں او دا سانو کدی خیال نہیں آیا. جنہوں قبر دے اندر امام تقی اترے, آپ پھر ایک بار باہر آ گئے, آپ پھر اندر گئے, پھر باہر آ گئے. علماء پوچھیا حضور کدی قبر دے وچ جاندے ہو کہ کبھی باہر آندے ہو؟ اساں 2-3 مرتبہ تانوں انجی رکھیا ہے, آگے دا راز کی ہے؟ فرمایا میت اجے قبر وچ نہیں رکھی, میں قبر وچ گیا ہوں, پھر باہر آیا, پھر قبر وچ گیا ہوں, پھر باہر آیا, کوئی چیز ویکھی دے؟ انہاں کہ حضور ویکھی دے ضرور ہے. آپ نے فرمایا کی ویکھیا دے؟ حضور جدوں تسی باہر کھڑے ہو قبر پھر بھی روشن ہے, تسی وچ قبر دے گئے ہو قبر پھر بھی روشن ہے. فرمایا اس واسطے میں باہر ہونا پیا, گل اپنی اپنی سمجھ لیے. جدوں میں وچ کھڑا سا قبر روشن سی, کتے بندے اے نہ کہن کہ امام تقی وچ گیا ہے تاں قبر روشن ہے. میں باہر اس واسطے آیا تنوں پتہ لگے قبر پھر بھی روشن ہے. حضور ایدی کی وجہ؟ فرمایا انہاں لوگاں دیاں قبراں وچ اللہ چانن پیدا کردا ہے جڑے اللہ دا خوف لے کے زندگی گزار رہے. فرمایا میں باہر صرف اس واسطے آیا لوگ یہ نہ کہن کہ میں وچ گیا وا تاں روشنی ہو گئی. میں باہر آیا ویکھو روشنی, اسی طرح قبر دے اندر قبر چ نور دیاں لاٹاں پیاں وسدیاں. جدوں اللہ دا نیک بندہ ڈر لے کے خوف لے کے زندگی گزاردا ہے نا, وہ قبر وچ رکھ کے اے تے دنیا اسی ویکھیا اونج بھاویں اسی سمجھیے نہ سمجھیے, اپنے ہتھاں نال ویکھیا, اکھاں نال ویکھیا, ہزاراں ایسے کم نہیں جو ویکھے. بھرا دی قبر تے مٹی پاندے, پتر پیو دی قبر تے مٹی پاندا, پیو پتر دی قبر تے مٹی. ہزاراں انج دے واقعہ ویکھے جے, کوئی اوتھے کھلوندا ہے دفن کرنے تو بعد واپس آ جاندے نے, کلا رہ گیا. فرمایا اوتھے تیرے اعمال کم آنے نے, ہوئے دنیا تے جڑے کردا رہے ہیں.
اے جڑا تیرا توتی بولدا ہے، اے جڑی زبان تیری چل دی ہے، یہ تے اگر قابو کر گئے ہو تے تیری قبر روشن ہے، یہ تے اگر قابو کر گئے ہو تے قبر روشن ہے، تے ہدایت انہوں مل دی جے جدے تے میرے رب دا فضل ہوئے، جدے تے اللہ دا کرم ہوئے، عقیدہ لے کے زندگی چنگا عقیدہ لے کے زندگی گزار۔ فرمایا اسی تے عقیدہ، اللہ حضرت فرماتے ہیں ساڈا تے عقیدہ ہے میری قبر اندھیری میں جدا عقیدہ میرے نال ملدا ہے، ذرا میرے نال ساتھ دیندے رہو۔ اللہ حضرت دا عقیدہ پہ پیش کرنا ہوا میری قبر اندھیری میں نکیرین کے آنے پر، فرمایا جدوں تیرے بھراواں چھڑ کے ٹر جانا ہے، تیری برادری والیاں چھڑ کے ٹر جانا ہے، تیرے محلے والیاں چھڑ کے ٹر جانا ہے، تیرے اپنے اپنیاں چھڑ کے ٹر جانا ہے، تیری قبر تے مٹی پا کے انہیں واپس آ جانا ہے، اوتھے منکر تے نکیر ہونے نے تینوں انہاں اٹھا کے بٹھا لینا ہے، اٹھ جرا کچھ تیرے تے سوال کرنے نے، انہاں جدوں سوال کرنا ہے تے عاشق کی لکھدا ہے میری قبر اندھیری میں نکیرین کے آنے پر فرمان نبی ہوگا یہ غلام ہمارا ہے، اور فرمان نبی ہوگا یہ غلام ہمارا ہے۔ اور یاری او دن اللہ جنہیں قبر وچ بھی تیرے کام ہونے اے تے اساں علماء کو سنیا جدوں سارے چھڑ جانا ہے قبر وچ جانا ہے، اوتھے ساڈے مصطفیٰ نے آ جانا ہے، اوتھے حضور نے آنا ہے، ادھروں منکر نکیر نے آنا ہے، ادھروں ساڈی سرکار نے آنا ہے۔ پھر عاشق آگے کی لکھدا ہے آندا میری قبر اندھیری میں سرکار بھی آئیں گے، میری قبر اندھیری میں سرکار بھی آئیں گے، اور دیدار نبی ہوگا ایمان ہمارا ہے، دیدار نبی ہوگا ایمان ہمارا۔ پھر قبر تو بعد ایک مرحلہ حشر داؤ، حشر دی گل بھی شاعر کر کے دس رہے، فرمان خدا ہوگا محبوب کو اے معاشر میں، فرمان خدا ہوگا محبوب کو اے معاشر میں، ہم دیں گے اسے جنت نوکر جو تمہارا ہے، ہم دیں گے اسے جنت نوکر جو تمہارا ہے، ہم دیں گے اسے جنت۔ جیڑا حضور دا غلام ہے انہوں ڈر کو نہیں کسی تھان تے نہیں، دنیا پونک دیئے تے پونکے، دنیا تے سرکار نو معاف نہیں کیتا۔ دسو ہاں سمجھدار انسان بیٹھے ہو، اجتماع جمعہ کثیر بندے بیٹھے ہو سواں دے صاحب نال، دسو اج تک وہ ماں دا پتر ہاتھ کھڑا کر کے کہہ سکتا ہے کہ فلانا بندہ میں تاریخ وچ پڑھیا جدے کوئی بندہ خلاف نہیں سی؟ انج دا ہویا ہی کوئی نہیں۔ اللہ دے نبی نو لوکاں معاف نہیں کیتا، حضور دے صحابہ نو لوکاں معاف نہیں کیتا، تابعین نو لوکاں معاف نہیں کیتا، اولیاء کرام نو معاف نہیں کیتا۔ اے دنیا کسے دے خوش نہیں، اللہ دے نبیوں نے انہیں لوگوں نے قتل کیتا ہے معاذ اللہ۔ پڑھو کتاباں دے پتہ لگے گا، لیکن ایمان والے نو اللہ نے فضیلت عطا فرمایا، فرمایا ہزاراں آئے چراغ بجھاندے رہ گئے، آپ ہی بجھ گئے نے چراغ نہیں بجھے۔ فرمایا دنیا والے ہو جے چاندے ہو
میری قبر روشن ہوئے، جے چاہتے ہو میرے تے میرا رب راضی ہو جائے، جے چاہتے ہو حضور دی نظر رحمت ہو جائے، تے فرمایا دنیا تے اپنے آپ نو سیدھا کر لے۔ او بندیا کوئی اپنے آپ نو سیدھا کر لے، اپنے آپ تے غور کر، ایویں چسکے نہ لیا کر، چگلیاں نہ کریا کر، عیب جوئیاں نہ کریا کر، کسے دی غیبتاں نہ کریا کر، کسے دی گل سن کے سواد نہ لیا کر، کنا دے چسکے چھڑ دے۔ جے چاہنا ہے کہ اس گل نو کہ میں مر جانا ہے تے قبر چ میری قبر روشن ہوئے، تے پھر کنا دے چسکے چھڑ، ایویں لوکاں دیاں چگلیاں بخیلیاں حسد تو بعد آ باہر نکل انہاں فسق و فساد وچوں، اپنے رب دی بارگاہ چ سچے دلوں سجدہ کر، میرا رب تیرے کرم فرما دے گا۔ اللہ حضور دے صدقے مینوں تے تانوں عمل دی توفیق عطا فرمائے۔ یاد زندہ صحبت باقی وما علینا الا البلاغ۔